بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں، کافی دیر تو علماء کرام دے خطابات، نعتیہ کلام بحمد اللہ تساں سماعت فرما چکے ہو۔ اللہ پاک تمام مسلمانہ دا اللہ دے گھر اندر جمع ہونا اپنی رضا واسطے، اپنے دین واسطے قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے۔ سب تو افضل اللہ نے انسان نو بنایا ہے، اور فطری بات ہے دنیا دی ہر مخلوق جن اور انسان تو علاوہ جتنیاں مخلوقات دنیا تے موجود نے، جدوں یہ کوئی چیز کھان لگن یا پین دا ارادہ کرن، فطری بات ہے ہر چیز دا سر جھک جاندہ ہے، لیکن انسان نال اللہ نے اتنا پیار کیتا ہے کہ مالک کائنات نے ادھے سر نو کھانے دے سامنے بھی نہیں جھکایا، پانی دے سامنے بھی نہیں جھکایا۔ جے میں گلاس منہ نہ لایا پانی گھٹدا جاندا ہے تے بندے دا سر اونچا ہو جاندا ہے۔ مالک کائنات نے انسان نال اس قدر محبت فرمائی ہے کہ اپنے علاوہ انہوں کسے سامنے جھکن والا نہیں بنایا۔ جڑے شیطان پیچھے لگ گئے انہاں دا سر پھر رحمان سامنے نہیں جھکدا۔ پوری توجہ میری بات تے کرے آج۔ جتنے انسان بیٹھے ہو اللہ نے مال دیتا ہے، دولت عطا فرمائی ہے، کسے نو علم دیتا ہے، کسے دے سینے قرآن محفوظ فرمایا، کسے دے سینے اندر حدیث پاک محفوظ ہے، کسے دے سینے اندر تفسیر موجود ہے۔ طالب علم یقیناً اس مقام تے تشریف فرما نے، علماء بیٹھے نے، جے دے سینے اندر دنیا دی کسے چیز دا بھی علم ہے، وہ میری بات تے پوری توجہ کرے۔ جے مالک کسے نو علم دیوے، حلم عطا فرمائے، عزت عطا فرمائے، دولت عطا فرمائے، شہرت تے مقام و مرتبہ عطا فرمائے، تے ایک کام ساری زندگی بندے نو چھڑنا نہیں چاہیے دا، وہ کردیاں رہنا چاہیے۔ وہ کام اتنا پیارا ہے کہ بندے دی دنیا بھی بہتر ہو جاندی ہے، قبر بھی بہتر ہو جاندی ہے، تے آخرت نو بھی عزت تے عظمت اس بندے دا مقدر بن جاندی۔ اتنی پیاری وہ چیز ہے، اتنا پیارا وہ عمل۔ دنیا کائنات اندر سب تو زیادہ بندے دا چرچا ہوئے نا، تے بندے نو پھر بھی وہ کام کرنا چاہیے ہے، بندہ انتہائی غریب ہوئے انہوں بھی وہ کام کرنا چاہیے۔ وہ کام اتنا عظیم ہے کہ نبی کریم علیہ السلام دی پاکیزہ زبان چو کلمات نکلیں۔ آپ نے فرمایا الدعاء هو العبادہ، نبی کریم علیہ السلام فرماندے نے دعا ہی عبادت ہے، اس تو بغیر کسے مسلمان نو ایک لمحہ نہیں گزارنا چاہیے۔ عزت ملے تے دعا کرنی چاہیے، عظمت ملے تے دعا کرنی چاہیے، عبادت کرن واسطے اللہ دا سونا گھر ملے تے اللہ کو پھر بھی کی کرنی چاہیے؟ اچھی بولو، گرمی چ بندے گرم ہوندے نے تو ٹھنڈے ہو گئے۔
توجہ میری بات تے کریا جے بندے نو عبادت کرن واسطے اللہ دا گھر سونا مل جائے تے اللہ کو پھر بھی کی کرنی چاہیے؟ دعا کرنی چاہیے۔ اللہ پاک پیسہ دے پھر بھی دعا کرنی چاہیے تے جیب چ آنا نہ ہوئے بولو پھر بھی دعا، سارے اچھی بولو پھر بھی دعا کردیا رہنا چاہیے۔ اس تو بغیر مسلمان دا اسلام ہی مکمل نہیں ہوتا۔ اور اتنی پیاری اللہ تانوں برکت ایتھے آ قاری صاحب ایتھے نہیں میں تہاڈا مہمان ہاں تے میں گزارش کراں گا ایتھے اللہ پاک قاری صاحب دی عمر دراز فرمائے، جنہ دا قرآن سناندیاں پڑھدیاں پڑھاندیاں داڑھی سر چٹا ہو جائے نا او دا تے اللہ بھی حیا کردا ہے۔ ایتھے آ جاؤ ماشاءاللہ، اللہ قاری صاحب دی عمر دراز فرمائے۔ کوئی نہیں جڑے اے وچ بزرگ بیٹھے نے انہاں لئی بھی انشاءاللہ میں دعا کراں گا، تسی پریشان نہ ہو، سارے آمین آکھیا جی۔ اللہ جنہیں بزرگ بیٹھے نے اللہ انہاں دیاں عبادتاں چ مزید نکھار پیدا فرما دے۔ توجہ میری بات تے کریا، یہ دعا اتنی پیاری چیز ہے، اتنی عظمت والی چیز ہے کہ اللہ دا ایک نبی اپنی قوم چوں نکل کے نا تے اعلان کر کے ٹر گیا تے اعلان جڑا انہیں کیتا ہے نا، انہیں کہا میری قوم دے لوگوں ہن تہاڈے تے عذاب ہونا ہے، تساں میری منی کوئی نہیں، میں تانوں بڑا رب وال بلایا ہے لیکن تسی آن واسطے تیار کوئی نہیں، ہن میں جا رہا تے تہاڈے تے اللہ دا عذاب ہونا ہے۔ میرے وال توجہ کریا، اللہ دا نبی وہ بستی قوم چھڈ کے باہر چلا گیا ہے۔ قوم نے اپنیاں نگاہاں جدوں آسمان وال چکیاں نا تے بادل آ گئے، وچوں نکیلے پتھر نظر آندے نے، عذاب دی شکل و صورت بن گئی ہے، دل کمب گئے۔ اس قوم نے کام کیتا ہے، بچے سٹ چھڑے، جانوراں تو بچے جدا کر کے ایک میدان چ نکلے، اتنی رو رو کے رب کو دعا کی تھی اور اس قدر گڑ گڑائے کہ مالک کائنات نو انہاں دی دعا کرن دا انداز اور معافی منگن دا انداز اتنا پسند آیا ہے، اللہ نے آیا ہویا بھیجیا ہویا عذاب انہاں تو ٹال کے تے انہاں نو اپنی رحمت دا حقدار بنا چھڑے۔ اللہ دے بندیو دعا کرنی چاہیے اور 24 گھنٹے بندے نو ہوشیار رہنا چاہیے، اپنے مالک کو منگدیاں سنگنا نہیں چاہیے۔ اتنی رحمت مالک کائنات دی ہوندی اس دعا کرن دی وجہ تو کہ کائنات اندر اتنی بہار اور لذت اور مٹھاس دنیا دی کسے چیز اندر نہیں جتنی بندہ دعا رب کو کرے تے اللہ رحمت تے فضل تے اپنا کرم فرماندا ہے۔ توجہ کریا جو میری بات تے اللہ بادشاہت عطا کرے نا، حکمرانی عطا کرے تے مالک کائنات کو پھر بھی دعا مانگدے رہنا چاہیے۔ کیوں؟ قرآن پاک اندر اللہ دے ایک نبی دا تذکرہ موجود ہے، اللہ پاک نے انہوں وزیر خزانہ بنایا ہے، پھر انہوں وقت دا حکمران بنایا ہے کہ اللہ دا نبی ہے، معصوم ہے۔ پوری توجہ میری بات تے، اللہ دے نبی دا بولنا بھی پاک تے بولو چوپ رہنا بھی، نبی دا بیٹھنا بھی پاک تے اچھی بولو اٹھنا بھی، سارے بولو نبی دا چلنا بھی پاک تے نبی دا لیٹنا بھی، نبی دے پیران دے ناخنا تو لے کے سار دے بالاں تک زندگی دا ایک ایک لمحہ اللہ نے غلطی تو پاک تے مبرہ بنایا ہوں ہے۔ جے میں نبی دی ذات پاک، سارے اچھی بولے آجے نبی دی حکومت بھی، سارے بولو نبی دی حکومت بھی، اللہ نے حکومت دیتی ہے تے اللہ دا نبی پھر دعا کر دے، فرمایا رب قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن۔ جڑے ساتھی باہر بیٹھے نے نا، میری گزارش ہے کوئی ساتھی آپس بات نہ کرے، اللہ دی رحمت ہوندی ہے جتھے اللہ دا ذکر ہوئے، تو اڈیاں گلاں باتاں دی وجہ تو سارے ہی اسی رحمت تو محروم ہو جائیے تے یہ گل چنگی نہیں۔ میں یہی کہاں گا پیار نہ میری بات تے غور کریا جے، میں دوبارہ آیت پڑھنا، توجہ میرے حال کریا جے۔ اللہ پاک فرماندے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی
فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔ سارے باہر والے اندر والے سارے اچھی کو سبحان اللہ دے نبی نو اللہ پاک نے حکومت تے سلطنت تے بادشاہت عطا کی دی ہے، لیکن اللہ دے نبی نے دعا کرنی نہیں چھڑی، اللہ کو مانگ دے رہے، زندگی بھی منگی ہے، صحت بھی منگی ہے، ساریاں بہاراں بھی منگیاں نے۔ توجہ کرے آجے میری بات تے آندے نے اللہ دو چیزاں بن منگیوں دیتیاں نے، ایک بادشاہت عطا کی دیئے اللہ جی میں تو آڈے کولوں مانگ کے نہیں لئی، دوسرے نمبر تے خواباں دی تعبیر ہے اللہ سونے میں نہیں تو آڈے کولوں منگیا، مینوں خواباں دی تعبیر دا علم عطا کر دیو اللہ جی تسا آپ ہی عطا کیتا ہے۔ تے اگے نبی نے جو منگیا فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ، پہلے عقیدہ سمجھایا ہے دنیا کائنات والے ہو مدد کرن تے قدرت رکھ دے تے کلا اللہ، دکھاں تے پریشانیاں تو نجات دیندہ تے کلا اللہ، سارے دکھیاں دا سہارا تے میرا اللہ، کار سازے تے میرا اللہ، بگڑے ہوئے بندیاں دے کام سنوارن تے قدرت رکھ دے تے میرا اللہ۔ اللہ پاک تو علاوہ کسے دے بوئے تے نہیں جانا چاہیے دا۔ ادھر غور کرے آجے میری بات ہے، توجہ کرے آجے میری بات ہے، اللہ دے نبی نے دعا کی تھی ہے فرمان دینے توفنی مسلمن والحقنی بالصالحین۔ اللہ سونیا موت مانگنا تے اسلام تے آئے، اے موت دا سوال کرنا اللہ جدو میں دنیا چھاڑ کے جاواں تے اہل ایمان اہل اسلام ان اندر میرا شمار ہوئے، میں بڑے پیار نال کہاں گا نبی تو بعد کے اللہ دے احکامات نو اپنان والا کوئی نہیں، وقت دے نبی تو بڑھ کے اللہ پاک دی تابعہ داری کرن والا کوئی نہیں، نبی نالو بڑھ کے مال کے کائنات دیاں باتاں تے عمل کرن والا کوئی نہیں، لیکن اس دے باوجود اپنے آپ نو عاجز بنایا ہے، اس دے باوجود اللہ دے سامنے آکڑ نہیں بخائی، ایتھے بندے دو چار نمازاں پڑھ لین مسیت سر تے چک لیں دینے، چار پانچ دن دے نمازی بن جان مسیتوں مولوی دیاں دوڑا لوا جھڑ دینے، 5-7 مہینے دے نمازی بن جان سارے محلے نو گاڑا کر دے پھر دینے۔ توجہ کرے آجے میری بات ہے یار میں نیکی کرنی ہے تے اللہ واسطے، تسا نیکی کرنی ہے تے رب واسطے، کسی نے زبان چو اچھی بات کر کے نیکی حاصل کرنی ہے تے رب واسطے۔ ادھر میرے وال توجہ کرے آجے اپنے اللہ نو راضی کرن تو علاوہ کدی ایسا کام نہیں کرنا چاہیے جیڑا بندے دی اپنی منشا دے مطابق ہوئے، جیدے تے اللہ دی رحمت دا تے برکت دا حصول نہ مل سکے۔ توجہ کرے آجے میری بات تے غور کرے آجے اللہ دے نبی نے دعا کی تھی ہے توفنی مسلمن والحقنی بالصالحین۔ مال کے کائنات نے وزیر خزانہ ہی نہیں مصر دی حکمرانی دیتی ہے، پھر دعا کر رہے نے ایک اللہ دا اور نبی ہے۔ توجہ کرے آجے جے بھائی جان اللہ نے دکان دیتی ہے دعاواں کیتا کر، کاروبار اچھا مل گیا ہے اپنے حق اندر رب کو دعاواں کیتا کر، اولاد تابعدار ہے زیادہ دعاواں کیتا کر، دنیا نوکر چاکر ملازم اگے پیچھے پھر دینے زیادہ دعاواں کیتا کر۔ اللہ دا ایک اور نبی ہے مال کے کائنات نے عظمت عطا فرمائی ہے، ہوا نو آرڈر دیندہ ہے ہوا تابع ہو جاندی ہے، جنات بھی تابع نے چرند پرند بھی تابع نے۔ میرے وال غور کرے آجے اللہ دے نبی نے ایک تخت بنایا ہے ہوا تے کنٹرول چل دے اللہ دے نبی دا، مال کے کائنات نے اختیار دیتا ہے کیونکہ اختیارات دا مالک میرا اللہ۔ دلیل قرآن پاک اندر اللہ فرماندے نے وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ سُبْحَانَ اللَّهِ
سبحان اللہ و تعالی عما یشرکون۔ اچھی آکھو اللہ سونے جنہیں بیٹھے نے گرمی دے بدلے اللہ سارے دے گناہ معاف کر دے۔ یا اللہ انہاں گرمی دی پرواہ نہیں کیتی، تیرا دین سنن لی بیٹھے نے اللہ انہاں دیاں نیکیاں چ اضافے فرما دے۔ یا اللہ جتنے بیٹھے نے ماما بہنا بیٹیاں بھائی بزرگ تیرا دین سنن لی آئے اللہ سونے جتھوں جتھوں بھی آئے جیویں بھی آئے اللہ آئے تے تیرا دین سننے اللہ سارے انو قدم قدم تے عزت عطا فرما دے۔ اللہ قدم قدم تے شانہ عطا فرما، اچھی آمین آکھو۔ اللہ دا نبی یہ توجہ کرے آجے اللہ نے اختیار دیتے نے عرش دے جناب نے تخت بنایا ہے وہ دے اتے اللہ دا نبی بہ جاندہ ہے وقت دے علماء نو بلا لیندے نے جناب اے دے اتے سوار ہو جاندے نے کہ ہوا نو آرڈر دیندے اللہ دا نبی میرا تخت لے کے فلان جگہ تے چلا جا، ہوا جناب اڑا کے لے جاندی ہے۔ اللہ دا نبی پرندیاں تے حکومت تے حکمرانی کر دے، جے کسے پرندے نو بلان دے تے پرندہ بولے تے اللہ دا نبی بولیاں جان دے، پرندیاں نال گلاں باتاں کرنیاں جان دے۔ ایک دن قوم کٹھی ہو کے آ گئی کہنے لگی اللہ دے نبی جی بارش کوئی نہیں، بڑی قحط سالی دا ماحول بن گیا ہے، مہربانی کر دیو تے اللہ کو دعا فرما دیو۔ اللہ دے نبی نے اپنی قوم نو نال لے ہے اپنی بستی چو باہر نکلے اپنے علاقے چو باہر نکلے میرے وال توجہ کرے آجے تے چال دے جا رہے نے تے مال کے کائنات دے قرآن نے تذکرہ کیتا ہے۔ ادھر میرے وال بے کے آجے اللہ دے نبی دیاں نگاہاں زمین والے پاسے اللہ والے نگاہاں نیچیاں رکھ دینے قل للمؤمنین یغضوا من ابصارہم وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ۔ انہاں دیاں نگاہاں نیچیاں انہاں دیاں شرما والیاں اکھاں یہ زمین والے پاسے جھکیاں رہندیاں نے، آوارہ گردی نہیں جدر نو دل کیتا اکھاں چک لیاں چل لگا پھر دے کسے پاسے اکھاں چکیاں نے کسے پاسے۔ اللہ دا نبی جا رہے توجہ کرے آجے نگاہ زمین والے پاسے اچانک چیونٹیاں دیاں بلّاں دے قریب پہنچے جتے چیونٹیاں رہندیاں نے جتے کیڑیاں رہندیاں نے کہ اللہ دے نبی دی نگاہ پہ گئی۔ توجہ کرے آجے میری بات ہے اللہ فرماندے نے یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ اللہ دے نبی نے ویکھیا چیونٹیاں دی سردار انہیں اپنیاں لتاں تے پیر اتے نو کیتے نے اللہ پاک دے کولو بارش دی دعا پئی کر دیئے اللہم انا خلق من خلقکا کہندیے اللہ اسیمی تیریاں مخلوقات چو ایک مخلوقاں اللہ سونےا بارش مانگنیاں وا آسمان تو باران رحمت نازل کر دے۔ اللہ دے نبی نے چیونٹی دی آواز سنیے ہن توجہ کرے آجے میری بات ہے نبی دا قد دے نبی دی جسامت ہے نبی نو اللہ نے سونا وجود دیتا ہے۔ میرے عقیدے تے غور کرے آجے میں کھول ڈول کے کہاں میں اہل حدیث میری دعوت تے غور کرے آجے جے اللہ سنانا چاہے چیونٹی دی آواز سنا دے وے جے اللہ نہ کسے نبی نو سنانا چاہے اسی علاقے اندر ایک بیٹا کھو اندر گرے ہے کہ باپ اسی علاقے اندر کار موجود ہے جے اللہ سنانا چاہے تے چیونٹی دی نبی نو سنا دے وے تے جے نہ سنانا چاہے تے کھو دے اندر یوسف علیہ السلام نے اب یعقوب علیہ السلام نو کوئی خبر کوئی نہیں اطلاع کوئی نہیں آواز پہنچی کوئی نہیں یہ ساریاں چیزاں تے قدرت رکھ دے تے کلا اچھی بولو کلا سارے بولو ساریاں چیزاں تے قدرت رکھ دے تے کلا جنوں چاہے جویں دی چاہے جدوں چاہے جے دی چاہے آواز سنا دے وے میری دعوت تے غور کرے آجے اللہ دے نبی نے چونٹی دی بات سنی ہے تے اپنی قوم نو کہن لگے آ جاؤ چلیے حکومت دا مالک جا رہے ہیں وقت دا نبی جا رہے ہیں سلطنت دا جناب شاہ جا رہے ہیں سردار جا رہے ہیں جے دی خلافت جے دی نبوت جے دی جناب حکومت جے دی حکومت دا ایک ایک لمحہ
मालिक कायनात ने गलती तो पाक बनाया है। जिवें मुड़े ने ते अल्लाह दे नबी दी कैफियत की है, फतबस्समा ज़ाहिकम मिन कौलिहा काला रब्बि औज़िअनी अन अश्कुरा निअमतक अल्लती अनअमत अलैया वाला वालिदैया व अन अअमल सालिहन तरज़ाहु व अदखिलनी बिरहमत। इंजी कारी सा व अदख जिथे गलती होए दस दे आ जे, टेंशन ना लिया जे भी मौलवी नूं रोकना किते काम खराब ना हो जाए। जे कोई लफ्जी गलती हो जाए मैनू दस दे आ जे, तुसीं प्यारे जे। व अदखिलनी बिरहमतिका फी इबादिका सालिहीन। तुहानू व्हाट इज प्रॉब्लम, तुहानू मसला की है, उच्ची क्यों नहीं सुभान अल्लाह की? हुण मैं तुहानू कवाली सुनावां फिर तुसीं कहनी है मैनू ते ऐतां हुंदियां ने ते मैनू हदीस पाक आउंदी है, मैं ते तुहानू बई ओही सुनाना है। ते जे तुसीं सुभान अल्लाह नहीं कहनी मैं तुहानू हर वारी कहांगा उच्ची कहो, फिर नहीं कहोगे फिर कहांगा, ताकि अल्लाह दी रहमत आ जाए। मैं ते तुहाडे नाल प्यार करना, सारे मिल के कहो सुभान अल्लाह। बिजली आउण लगी है जे उच्ची आखो सुभान अल्लाह। बस तैयारी जे आउण लगी हुण तुसीं सुभान अल्लाह टैट करके आखो जरा। अल्लाह दा नबी मुड़िया, वापस मुड़िया, कीड़ी नूं दुआ करदियां वेख के मुड़िया। ते अल्लाह दे नबी ने ये नहीं सोचिया मैनू अल्लाह ने हुकूमत दी है, मेरा बाप नबी है, मैं नबी ज़ादा, मैं सैयदा, मैं आल नबिया, मैं अल्लाह दा बरगुज़ीदा बंदा वां। एक दफा भी नहीं सोचिया, बल्कि कीड़ी नूं दुआ करदियां वेखिया ते नबी मुस्करा के अल्लाह पाक दे कोलों आप दुआ शुरू कर छड़ी है। आंदे ने अल्लाह मैं तेरियां केड़ियां केड़ियां नेमतां दा किवें किवें शुक्रिया अदा करां। तू अपनी रहमत फरमाई है, तू अपना फजल फरमाया है, तू अपनी करम नवाजी फरमाई है। अल्लाह जी तुसी मेरे ते बड़े एहसान कीते ने। इधर मेरे वाल वेखिया जे ते या अल्लाह मेरे कल्ले ते एहसान नहीं, मेरे वालिदैन ते भी तुहाडे बड़े करम ने। अल्लाह वाले जदों अपने लिए दुआ करन, तालिब हुसैन साहब जदों अपने लिए दुआ करन ते अल्लाह वाले अम्मी अब्बू नूं नहीं भुलिया करदे। जदों अपने लिए दुआ करन अपने बाप नूं नहीं भुलिया करदे। भाई रफीक साहब जदों अपने लिए दुआ करन अपनी अम्मी जी नूं नहीं भुलाया करदे। ते अल्लाह दा नबी कहंदा अल्लाह जी तुसी मेरे मां बाप ते भी बड़े एहसान कीते, मेरे ते भी बड़ियां करम नवाजियां कीतियां ने। ते अल्लाह जी मैं दुआ करना, इधर मेरे वाल वेखिया जे काला रब्बी औज़िअनी अन अश्कुरा निअमतक अल्लती अनअमत अलैया वाला वालिदैया व अन अअमल सालिहन तरज़ाहु। अल्लाह मैनू ऐसे काम करन दी तौफीक दे दे जेड़े काम मैं करां ते तेरी रज़ा लभ जाए। अल्लाह काम मैं करा ते तू राजी हो जाए। सुभान अल्लाह। हालांकि नबी ते अल्लाह राजी, नबी नू नबूवत रब ने दिती तादे ओनू नबी बनांदा है मेरा अल्लाह, जेदे ते अल्लाह राजी होए। लेकिन इसके बावजूद अल्लाह दे नबी दी दुआ ते तवज्जो कर, फरमांदे ने वा अन अअमल सालिहन तरज़ाहु। अल्लाह मैनू ऐसे काम करन दी तो वीर जी दुआ कीता कर। भाई जान बुजुर्गो दुआ कीता करो, जे कुरान पाक पढ़दे हो ते दुआ कीता करो। अल्लाह ऐसे अमल करन दी तौफीक दे दे तेरी रजामंदी लभ जाए। जे नमाज पढ़दे हो ते दुआ कीता करो, अल्लाह ऐसे अमाल दी मजीद तौफीक दे दे तेरी रजामंदी लभ जाए। और मेरे मसलक दी बात ते गौर कर, मैनू रब्बे जुल जलाल दी अजमत दी कसम है जेड़ा वहदहू ला शरीक है। जे रब दी रजा मकसद नहीं, नमाजा जाया ने जे रब दी रजा मकसूद नहीं, रोजे रखे जाया ने जे रब दी रजा मकसूद नहीं, जनाब बैतुल्लाह दा हज कीता जाया चला जाएगा जे रब दी रजा मकसूद नहीं। लाखों रुपया जलसियां ते लगाओ जाया हो जाएगा। लेकिन मैं अहले हदीस होने की हैसियत नाल खुल डुल के कहांगा, जे रब दी रजा मकसूद होए एक चिऊंटी दी जान बचा के भी रब दी जन्नत दा बंदा हकदार बन सकदा है। जे रजा होए रब दी ते भाई जान जिस बंदे ने जानवर नू पानी पिलाया सी बड़ा गुनाहगार,
بڑا ہی گناہگار بڑا ہی خطا کار انہیں جانور نو پانی پلایا کھوہ چو پانی کاٹ کے جانور نو پلایا کپڑا بن کے نا جوتی نال میرے وال توجہ انہوں کھوہ چ سٹیا دو چار گھٹ پانی دے آئے تے کاٹ کے انہیں جانور نو پلایا جانور دے چھوٹے جے بچے نو پلایا اللہ پاک نے ایسی رضامندی دا نزول کیتا ہے زندگی دے گناہ بھی معاف کر چھڑے تے جنت دا حقدار کر چھڑے اللہ نو راضی کرن دی نا دعا کیتا کر تقریر کرن تو بعد علماء کرام میں بڑی معذرت میں طالب علم تسی تے بڑے پیارے جے میں مسلک دا چوکیدار ہاں یاد رکھیا جے چوکیدار ڈرپوک نہیں ہوندا چوکیدار بزدل نہیں ہوندا یاد رکھیا جے میری بات نو چوکیدار جان دے چھڑ دے گولیاں دی پرواہ نہیں کردا لیکن مالک دے چگے نو چور نہیں لگن دیندا میں اپنے مسلک دا چوکیدار ہاں میں جان تے دینی سعادت سمجھنا میں اپنے آپ نو کٹوا لینا سعادت سمجھنا میں مر جانا سعادت سمجھنا لیکن میرے مسلک وال کوئی میلی انگل اٹھ جائے میں مر تے سکنا میں کٹ تے سکنا میں ذبح تے ہو سکنا علماء کرام دی تے شان بہت زیادہ ہے اے جڑا چوکیدار اپنے مسلک دا پہرے دار نکمہ تے عاجز انکسار تواڈے سامنے کھڑا ہے کہ مسلک اہل حدیث تے کسے نو آنچ آن نہیں دے گا میلی انگلی اٹھان نہیں دے گا کیونکہ پیار رب پاک نال ہے رضامندی رب پاک دی چاہی دی ہے محبت میرے اللہ دی چاہی دی ہے لو توجہ کریا جے میری بات ہے اللہ دے نبی نے دعا کی دی ہے بادشاہت ملی ہے کہ دعا پہ کر دینے حکومت ملی ہے پھر بھی دعا پہ کر دینے غور کریا جے آندے نے اللہ جی ایسے عمال دی توفیق دے دے جڑے عمال میں کراں تے تیری رضا مل جائے تیری خوشنودی مل جائے اللہ نیکاں پاکاں دا ساتھ چاہیے ہے یار میری دعوت تے غور کر کہ تے وقت تے نبی نے اللہ کو دعا پہ کر دینے میری محبت تے غور کریا جے میرے پیار تے غور کریا جے میری الفت عقیدت تے غور کریا جے نبی پاک علیہ السلام دا ایک غلام ہے جیدہ نام عمر بن خطاب ہے اتنا عظیم غلام ہے اتنا تابعدار ہے میرے وال توجہ کریا جے سارے بھائی میرے وال بے گیا جے چند منٹاں دی گفتگو باقی ہے میرے وال بے گیا جے میں اسلام قبول کرا اسلام دی عزت اضافہ نہیں ہو سکتا علماء کرام اسلام بیان کرن اسلام دی عزت اضافہ نہیں ہو سکتا مولانا منظور احمد بھٹا صاحب اہل حدیث ہوئے نے چوریاں چکاریاں چھڑیاں نے اسلام دی عزت اندر اضافہ نہیں ہویا تاسی اسلام اپنا لئیے ساڑی عزت وادی ہے لیکن اسلام دی عزت نو اضافہ نہیں ہوندہ واہ پیارے عمر ایک کوئی عمر ہے ایک کوئی بہادر عمر ہے ایک کوئی جنگجو عمر ہے جہدے بارے نبوت والی زبان جو جملے نکلے نے اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت مل جائے گی اللہ اسلام دا شان بڑھ جائے گا اللہ اسلام دا رتبہ بڑھ جائے گا اللہ اسلام بڑھ جائے گا اسلام نو بلندی مل جائے گی میرے پاک پیغمبر علیہ السلام نے دعا کی تھی ہے رب پاک دے کولوں اللہ عمر دے دے عمر دی شان تے بدنی ہے لیکن اسلام دی عظمت بھی بڑھ جائے گی علماء کرام صرف ایک کوئی نبیاں چو امتی ہے جناب نوح علیہ السلام تو لے کے محمد کریم علیہ السلام تک کسے نبی دے امتی دے بارے اے کلمات نہیں کہ اللہ انہوں اسلام دی دولت دے دے انہوں میرا حواری بنا دے تے اسلام نو عزت ملے گی ایک کوئی ہستی ہے جنہوں عمر کیا جاتا ہے پیارا عمر ہے بہادر عمر ہے جنگ جو عمر ہے نمازی عمر ہے کروڑوں دفعہ رضی اللہ تعالی عنہ اتنا پیارا عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نے دعا کر کر کے مانگ کے رب کو لے آئے کہ اے ہی پیارا عمر ہے ایک دن لیٹے نے سفر تو آ رہے نے کہ سر دے نیچے تکیہ کوئی نہیں سنو بھائی پھرو دی اس مسجد اندر کوڑ کلونی اندر جمع ہون والے ہو میری دعوت پہ غور کرے آجے سر دے نیچے 2 پتھر رکھے نے کہ لیٹ گئے نے پیارے عمر رضی اللہ تعالی عنہ پچھلی رات دا وقت ہے آسمان تے چن چڑھیا نظر آیا ہے کہ پیارے عمر اللہ کو دعا
دعا کرن لگ گئے. پچھلی رات دا وقت ہے, عمر نے دعا کرنی شروع کر دیتی ہے. میں بڑے پیار نال کہاں گا, جدوں کئی مسلمان سڑکاں تے کھلو جاندے نے ڈاکے مارن واسطے, ادو عمر دعا کردا ہے. جدوں کئی مسلماناں دے جھگے لٹدے نے, ادو عمر مسلمان دعا پیا کردا ہے. ایویں بے ایمانیاں تے ڈک رکھے ہے, دعا والے پاسے آ جا. پچھلی رات دعا کیتا کر, رب پاک دے کولوں منگیا کر. عمر نے دعا کیتی, بولو کہ دے کولوں, سارے بولو کہ دے کولوں. جدوں دی اسی دعا چھڑ دیتی ہے نا, ادوں دے انج بیکاری بن گئے. ایتھے کچھ کہنے 5 منٹ بعد الٹ ہوندا ہے. ناراض نہیں ہونا, میری بات تے غور کرو. ٹھیک 5 منٹ بعد وہ الٹ ہوندا ہے. میں مولوی دی گل نہیں کردا, مولوی بھی انسان ہے. جی اسی انسان ہیں نا سارے, میں مولوی بھی انسان, وہ بھی غلطی کر سکتا ہے. لیکن پیراں تے پکیاں رہنا پھر عزت دا باعث ہے. یہ گل کرنی بڑی سوکھی ہے کہ کدی کسی سامنے انج نہیں کیتا, بڑی سوکھی ہے. طالب علم کولوں پوچھ, بول پالنے بڑے اوکھے نے, روزے رکھنے پیندے نے, فاقہ کشی گزارنی پیندی ہے. گڈیاں چو تیل مک جاندا ہے, سڑکاں دے ٹول پلازے بھی نہیں ہوندے, کوئی شک نہیں. لیکن ثابت قدمی بڑی وڈی نعمت ہے. اللہ پاک کو دعا کریے, اللہ سانو استقامت نصیب فرمائے. پیار نہ آکھو اللہ استقامت دا پہاڑ بنا دے. اور رب کو ہی منگنا ہے نا, اچھی بولو, اللہ سانو استقامت دا پہاڑ بنا دے. توجہ کرے, آج عمر رضی اللہ عنہ نے پتھر رکھے نے سر دے نیچے, اللہ پاک دے کولو دعا کر دینے. یار میرا دل کردا ہے وہ دعا تسی بھی کریا کرو, میرا دل کردا ہے علماء بھی کریا کرن, میرا جی کردا ہے طالب علم بھی ساری زندگی یہ دعا کرے. میرا دل کردا ہے میرے سارے بھائی جناب یہی دعا کیتا کرن. سر تلے پتھر رکھے ہے, 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے. البدایہ و نہایہ اندر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے درج کیتا ہے 22.5 لاکھ مربع میل تے انہاں دی بیک وقت حکمرانی ہے. تے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے, خلیفۃ المسلمین ہے, امیر المؤمنین ہے, بڑا عادل حکمران ہے, بڑا پیارا صحابی ہے. نبی پاک علیہ السلام دے غلام نے سر تھلے پتھر رکھے ہے, کوئی قیمتی بستر کوئی نہیں. اللہ کو دعا کر رہے ہیں, کہنے لگے اللہ اے جڑا چند چڑھے ہے, جدوں ایک چڑھدا ہے تے چھوٹا جہا ہوندا ہے, پھر وڈا ہوئی جاندا ہے, پھر پوری اپنی آب و تاب اندر آ جاندا ہے. جدوں 14-15 تاریخ تو اگے دن جاندے نے, پھر گھٹنا شروع ہو جاندا ہے, پھر جناب چھوٹا جہا ہو جاندا ہے, بالآخر غروب بھی ہو جاتا ہے. تے اے چل والی اشارہ کر کے اپنی زبان چو کہہ رہے ہیں اللہ سونیا عمر دی زندگی بھی انجی ہے, پہلے چھوٹا سی, پھر تھوڑا جہا بڑا ہویا, پھر جوانی اچے نے قدم رکھیا, ہونے دیتے بڑھاپا آ گیا ہے. ایک وقت آنے نے دنیا تو چلے جانا ہے, ایک ٹائم آنے نے تیری ملاقات کرنی ہے, اللہ نے دنیا چھڑ جانی ہے. تے یا اللہ پچھلی رات دا وقت ہے, میں تیرا بندہ تیرے کولو دعا کرنا, اللہم ارزقنی شہادتن فی سبیلکا وجعل موتی فی بلد رسولکا. جیڑی دعا کیتی ہے میں پنجابی اندر تینوں سمجھانا چاہنا. پیارے عمر فرماندے نے اللہ میں تیرا بندہ تیرے کولو دعا کرنا, اللہ موت آئے تے شہادت دی آئے, اللہ دنیا تو جانا ہی جانا ہے, موت شہادت دی چاہی دی ہے, انجی دنیا تو ٹور جاواں, جامے شہادت نوش کر جاواں. واجعل موتی فی بلد رسولک, یا اللہ موت بھی شہادت دی چاہی دی ہے, تے چاہی دی بھی تیرے پاک پیغمبر دے شہر مدینے اندر ہے. موت شہادت دی تے کتھے, بولو بولو کتھے. اللہ کرے عمران خان گوانڈ بندہ مرے جڑا نام بولے, موت کتھے, بولو بولو کتھے, مدینے. موت بھی شہادت دی تے آئے بھی کتھے, یہ تے پیارا عمر ہے نا. واہ مالکہ میں تیرے فیصلہ تو صدقے, وہ پتہ نہیں کڈی پیاری کڑی سی, مالک کائنات نے اینی قبول نہیں کی تھی, اس تو اگے اضافے ہو گئے. پیارے عمر نو جامع شہادت ملی ہے مدینہ پاک اندر.
موت شہادتی ملی ہے مدینہ پاک اندر مولانا عبداللہ کلیم صاحب موت شہادتی ملی مدینے اندر تے دفن ہون نو جگہ ملی جنت دے ٹکڑے اندر میں 10 بندے نا اگلی باری لے کے آواں گا جڑے سبحان اللہ کہہ میں انہیں جی کر لانگا تے میں وہ 10 نال لے آواں گا جڑے سبحان اللہ کہن تو ہی جنت دا نام سن کے بھی سبحان اللہ نہیں کہیں دے اللہ انہاں نو بغیر حساب تو ہی جنت دے دے ہو سکتا ہے لالچ لولچ نو ہونی کہہ چھڑو اللہ بغیر حساب تو ہی معاف کر چھڑی اللہ پاک نے شہادت دی موت دیتی پیارے عمر نو تے دیتی بھی مدینہ پاک اندر تے جتھے قبر مبارک بنی ہے وہ جگہ کنی پیاری ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اللہ پاک نے قبر بھی جنت دے ٹکڑے اندر بنا دیتی ہے پھر میرے مسلک پہ غور کر عمر نے نمازاں پڑھائیاں جنت دے ٹکڑے اندر پیارے عمر رضی اللہ عنہ نے اعتکاف کیتا ہے جنت دے ٹکڑے اندر پیارے عمر رضی اللہ عنہ نے جمعے پڑھائے نے جنت دے ٹکڑے اندر میری محبت ہے میرا پیار ہے میں دنیا رافضیت پاہمیں جو مرضی کہے پاہمیں پابند سلاسل کرے لیکن میری دعوت تے غور کرو جتے عمر نے جماعت کرائی مصلی جنت اندر جڑے ممبر تے کھڑے ہو کے خطبہ دیتا ممبر جنت اندر جتے خیمہ لگا کے اعتکاف کیتا خیمہ جنت اندر جتے نفل پڑے جگہ جنت دا ٹکڑا جتے موت تو بعد دفن ہوئے اور قبر جنت دا ٹکڑا زندگی دی ایام گزارے جنت دے ٹکڑے اندر آج محو آرام میں جنت دے ٹکڑے اندر قیامت والے دن اٹھائے جان گے جنت دے ٹکڑے چو حوض کوثر تو پانی پیندے ہوئے پلاندے ہوئے نبی علیہ السلام دی معیت اندر رب دی جنت دے مہمان بنن گے اور شہادت نوش کر کے جنتی بن گئے ایتھے کئی ساڑ پڑھ کے انشاءاللہ قیامت نو ذلت رسوائی انہاں دا مقدر بنے گی کیوں جنہیں نماز جنت پڑھائی ہے جدی قبر جنت دا ٹکڑا ہے اچھی بولو کوئی جنت چو کاڑ سکدا دنیا نو غلطی لگ گئی ہے او فلانا صحابی انجدا ہے اپنی بوتھی ویکھیے اپنیاں کتاباں ویکھیاں نے کالے نیلے پیلے کالے دل لے کے پکیدہ صحابہ دے بارے کالیاں زبانہ استعمال کر دے ہو جب تک اہل حدیث زندہ نے انشاءاللہ روکیا بھی جائے گا ٹوکیا بھی جائے گا قرآن و حدیث دا پرچار کیتا بھی جائے گا اچھی آنکھو انشاءاللہ ایک باری پھر آنکھو انشاءاللہ نبی پاک علیہ السلام دے پروانے نے دعا کی تھی مالک کائنات نے لفظ با لفظ پوری کر چھڑی ہے ادھر توجہ کرے آجے مالک کائنات نے تائیں قرآن پاک اندر اعلان کیتا ہے اللہ فرماتے نے وَقَالَ رَبُّكُمْ اُدْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ اللہ فرماندے نے میرے بندے ہو میرے کولو مانگ لو میں عطا کرن تے قدرت رکھنا دعاواں رب کولو کرنیاں چاہیے نے کوئی نبی ایسا نہیں جنہیں دعا نہ کیتی ہوئے کوئی صحابی ایسا نہیں جنہیں دعا نہ کیتی ہوئے کوئی ولی ایسا نہیں جنہیں دعا اللہ پاک دے کولو نہ کیتی ہوئے کوئی اہل حدیث الحمدللہ ایسا نہیں جڑا اس بات دا پرچار نہ کردا ہوئے اللہ پاک کولو دعاواں کرنیاں چاہیے نے میری بات تے توجہ کریا جے اللہ پاک کولو ہی دعا کرنی چاہیے بیماری آ جائے تے دعا رب کولو تندرستی لب جائے تے دعا رب کولو میری بات تے غور کریا جے توجہ کریا جے ایک اور میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام ہے نبی پاک علیہ السلام نے اعلان کیتا ہے آپ فرماندے نے تیاری کر لو جہاد کرن جانا ہے نکلو مدینہ پاک چوں میدان احد دے اندر جانا ہے
ادھر میرے وال ویکھیا جے ہو سکدا ہے بندے دعاواں کرن لگ جان جیڑیاں بارشاں آوندیاں نہیں جے دعاواں منگیے تے آ سکدیاں نے جے رب سامنے روئیے تے باران رحمت اج بھی نازل ہو سکدی ہے اللہ دے نبی دا اعلان سنیا تے نبی پاک علیہ السلام دے غلام ٹر پے نے میدان احد دے اندر پہنچے نبی پاک علیہ السلام دے پروانے بہ گئے دو صحابی جدا ہو گئے تھوڑے جے سیر تے ہوئے نے تے ہوئے کس مقصد واسطے دوواں نے دعا کرنی ہے رب پاک دے کولوں منگنا ہے میری محبت تے غور کریا جے ایک دا نام سیدنا عبداللہ بن جہش رضی اللہ تعالی عنہ تے دوجے دا نام سعد بن ابی وقاص آکھو رضی اللہ بولو بولو رضی اللہ دو صحابی ایک دا نام سعد بن ابی وقاص ہے تے ایک دا نام عبداللہ بن جہش رضی اللہ عنہما یہ دونوں تھوڑے جے سیر تے ہوئے میرے وال توجہ کرے آجے نگاہاں چکو تے میرے وال ویکھے آجے ادھر چہرے شریف میرے وال کر لاؤ نبی پاک علیہ السلام دے پہلے صحابی نے ہاتھ چکے یہ دعا کرن لگا دوجا آمین کہندا ہے پھر دوجے نے دعا کرنی ہے پہلے نے آمین کہنی ہے تے سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ انہاں نے ہاتھ چوک لے تے سیدنا عبداللہ بن جہش رضی اللہ عنہ آمین کہہ رہے نے تے پیارے سعد فرماندے نے اللہ جی میں تواڈے کولوں دعا کرنا جدوں لڑائی شروع ہو جائے میرا جس دشمن دے نال آمنا سامنا ہوئے وہ جنگجو ہونا چاہیے بہادر ہونا چاہیے لیکن میرے تو زیادہ طاقتور نہ ہوئے یا اللہ جدوں میں او دے تے چڑھائی کراں وہ میرے تے حملہ کرے میں او دے تے حملہ کراں تے اللہ جی میری دل دی خواہش ہے میں او دے تے غالب آ جاواں میں او نو جناب واسلے جہنم کر چھڑاں میں او دے جسم نو جناب ٹکڑے کر چھڑاں وہ جہنم دا بالن بن جائے اللہ میں غازی دی حیثیت نال تیرے اسلام دے پرچم نو بلند کر دیواں سیدنا عبداللہ آمین کہہ رہے ہیں یہ صحابی کی دعا پوری ہوئی ہے ہن عبداللہ بن جہش نے ہاتھ چوک لے رضی اللہ تعالی عنہ کہنے لگے یا اللہ میں تیرا بندہ دعا کرنا ادھر میرے وال توجہ کرے آجے یا اللہ جدوں میری دشمن نہ لڑائی ہوئے جڑا میرے مدے مقابل آئے یا اللہ بہادر ہونا چاہیے دلیر ہونا چاہیے جنگجو ہونا چاہیے میرے تو زیادہ طاقت والا ہونا چاہیے میرے تو زیادہ بہادر ہونا چاہیے یا اللہ جدوں میں اودے نال لڑائی کراں وہ میرے تے غالب آ جائے مینوں زمین تے سٹ لوے میری چھاتی تے چڑھ کے بہ جائے میرے گردن نو میرے تن تو جدا کر چھڑے ادھر میرے وال توجہ کرے آجے اللہ جی میرے ہاتھاں دیاں انگلیاں کٹ چھڑے میرے بازواں نو کٹ دیوے میرے پیراں دیاں انگلیاں پیراں تو جدا کر چھڑے میریاں لتاں نو کٹ چھڑے میرے ہونٹ کٹ چھڑے میرے جسم دا مسلا کر چھڑے تے یا اللہ میرے جسم دا مسلا کرن تو بعد میرے جسم دے اعضاء نو لٹکا دیوے تے یا اللہ قیامت والے دن جدوں میں تیری عدالت اندر جاواں تے تو میرے کولوں پوچھے عبداللہ کی کر کے آئے ہیں سنیا جے تے توجہ کرے آجے انج دے جذبات والے بندے بھی دنیا تے سن انج دے پیارے بھی دنیا تے سن یہ بھی کسے دا بھائی ہوئے گا یہ بھی امی ہوئے گی یہ بھی کسے دا بیٹا ہوئے گا یہ بھی صاحب اولاد ہے توجہ کرے آجے میری بات تے اللہ جدوں میں تیری عدالت اندر جاواں تے تو میرے کولوں پوچھے عبداللہ کی کر کے آئے ہیں تے میں کہاں اللہ پلے نیکیاں تے کوئی نہیں اللہ عمال تے کوئی نہیں اللہ عبادتاں تے کھاتے اندر کوئی نہیں گناہاں دے ڈھیر لگے نے غلطیاں دے ڈھیر لگے نے لیکن یا اللہ ایک کام تو میرے کولوں کروایا ہے تے میں تیری توفیق خاص نال کیتا ہے میں میدان جہاد اندر اپنا انگ انگ کٹوا کے آ گیا اللہ میری نیکی قبول کر لے تے اللہ جی تسی اعلان فرما دیو جا عبداللہ میں جنت دا تینوں مہمان بڑا جھڑے ہے اللہ میرے دل دی اے خواہش ہے سعد بن ابی وقاص دعا جناب آمین کہیں دے رہا ہے جدو مالک کائنات نے فتح عطا فرمائی ہے ادھر میرے وال توجہ کرے آجے امام کائنات علیہ السلام فرماندے نے اپنے ساتھیاں نو تلاش کرو کیڑے کیڑے شہید ہوئے نے تے کیڑیاں کیڑیاں تے رب دی رحمت زیادہ ہوئی ہے جدو تلاش کیتا گیا ہے تے ویکھیا عبداللہ بن جہش دی میت دا مسلا ہویا ہے انگ انگ کٹے ہے تے انگ انگ کٹ کے نا انہوں لٹکایا گیا ہے ایک درخت نہ لٹکایا ہے
نبی کریم علیہ السلام نے جدوں جسم دے اعضاء کٹے ویکھے درخت دے نال لٹکائے ویکھے تے نبی پاک علیہ السلام فرماندے نے بڑا بے دردی نال میرے یار نو شہید کیتا گیا ہے۔ سعد بن ابی وقاص دیاں اکھاں چوں آنسو آ گئے، عرض کردے نے پاک پیغمبر علیہ السلام جی دعا تے میں بھی کیتی سی، اللہ نے میری بھی قبول کیتی ہے، لیکن عبداللہ نمبر لے گیا ہے، انہیں انجن جی دعا کیتی سی تے اللہ نے ان جو جی کر چھڑے ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے عبداللہ تیری شہادت اللہ نے اینی قبول کیتی ہے، اللہ نے تینوں اپنی جنت دا مہمان بنا چھڑے ہے۔ سارے صحابیاں دی موجودگی اندر نبی پاک علیہ السلام نے جنت دی بشارت سنائی ہے۔ وہ پروانے نو جنہیں اللہ پاک کو دعا کیتی ہے، یار کدی ویلیاں بہ کے سوچی میں کیڑیاں دعاواں کیتیاں نے، کدی کلیاں بہ کے سوچی جوانی گزر گئی ہے بڑھاپے نو پہنچ گئے ہیں، ہن کیڑی دعا کیتی ہے تے کیڑی پوری ہوئی ہے تے کنج دا مقام ملے ہے، کنج دی عظمت ملی ہے، کنج دا شان ملے ہے۔ جے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن والے اس جگہ تے جناب دعا کرن اللہ نہیں رد کر دے، ایتھے دعا کیتی جائے خلوص نیت نال تے نہیں رد ہوندی، منگنا چاہیے، دعا کرنی چاہیے، طلبگار بن کے رہنا چاہیے۔ میری محبت تے غور کریا جے جیڑا رب پاک کولو دعا کر دے اللہ او دے زندگی دے گناہ نیکیاں بنا چھڑ دے۔ جیڑا دعا کر دے خلوص نیت نہ او دے گناہ کی بن جاندے؟ بولو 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 سارے بولو، گناہ کی بن جاندے؟ جیڑا دعا کرے اللہ او دے زندگی دے گناہ نیکیاں بنا چھڑ دے۔ دلیل قرآن پاک اندر الا من تابا وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ دعا کرے نا رو پوے آکے اللہ بڑے گناہ ہوئے نے بڑیاں غلط، اللہ میں آ گیا، اللہ سونے میں آ گیا، میرے کو دیر ہو گئی، نیر ہو گیا، غلطی ہو گئی، رب کو مانگ لوے۔ اللہ فرماتے نے میں اے دے گناہ بھی نیکیاں بنا چھڑنا۔ سبحان اللہ، دعا منگیا کر اپنے رب پاک کو، اور میں مک دی بات مکاواں اپنے مسلک کی ترجمانی کرنی چاہنا، دعاواں کیتا کر اپنے رب پاک کو منگیا کر، 2-3 منٹ اندر میں اپنی بات مکان لگا۔ اللہ پاک دے کولوں منگنا چاہیے۔ ایک بچہ پیدا ہویا سیال کوٹ اندر، علماء کرام بخوبی جان دے نے، بچہ پیدا ہویا ہے سیال کوٹ دی سرزمین تے، انہیں بچپنا گزارے ہے سیال کوٹ اندر، لڑک پانے نے گزارے ہے جناب گجرا والے شہر اندر، جوانی دا کچھ عرصہ گزارے ہے انہیں لاہور شہر اندر، پھر مالک کائنات دی رحمت ہوئی ہے، یہ تو جناب سعودی عرب چلا گیا ہے، وہ پھر رب پاک دی رحمت زیادہ ہوئی ہے، یہ پھر گجے ہے، یہ پھر بسے ہے، یہ مسلک دا پہرے دار بنے ہیں، یہ مسلک دا وفادار بنے ہیں، یہ دین اسلام دا چوکیدار بنے ہیں، انہیں پوری دنیا تے چکر لگایا ہے، انہیں جناب بڑے بڑے ایوانہ اندر اپنے خطابت دا چوبن منوایا ہے۔ توجہ کرے آجے میری بات تے، چل دیاں دنیا اندر، چل دیاں پاکستان اندر، ایک دن پہنچی ہے مسجد نبوی اندر تے فجر دی نماز تو بعد ایک دیوبند مسلک دے عالم دین سید عبدالمجید شاہ ندیم رحمت اللہ علیہ تو دا بازو پکڑ کے آج فجر دی نماز تو بعد نکلے ہے تے سدھا بقیہ غرقد اندر چلا گیا ہے، جنہوں دنیا جنت البقیع کہیں دی ہے۔ میں بڑے پیار نال ہاتھ بن کے کہاں گا جنہیں ہون تک توجہ نہیں کی تھی، آخری لفظاں تے توجہ کر لے تو ہو سکتا ہے زندگی بدل جائے، ہو سکتا ہے رب دی رحمت دا بندہ حقدار بن جائے۔ ادھر میرے وال توجہ کرے آجے، انہیں مولانا دا ہاتھ پکڑے ہے تے جناب لے گیا بقیع غرقد اندر جنہوں دنیا جنت البقیع کہیں دی ہے، تو اٹھے جا کے انہیں مولانا نوا کے ہاتھ چوک لو آج دعا کرنی ہے۔ ادھر میرے وال بے کے آجے کہ ایک قبر دے پیروں والے پاس
پاسے کھلو کے انہیں اپنے جناب رب کو دعا کرنی شروع کی دی ہے. اکھاں چو آنسو جاری نے جناب داڑھی دے ذریعے زمین تے جا رہے نے ہاتھ چکے نے کہ رو رو کے دعا پیا کر دے. اللہ جی ایتھے جگہ چاہی دیئے قبر دی, اللہ جی ایتھے جگہ چاہی دیئے قبر دی, اللہ سونے ایتھے دفنون دی جگہ چاہی دیئے. یا اللہ میں تیرا بندہ دعا کرنا ایتھے قبر دی جگہ چاہی دیئے, ایتھے دفنون دی جگہ چاہی دیئے کہ جے میں دعا مانگ کے مدینہ پاک دیاں گلیاں چٹوریا ہے. پھر وقت گزریا ملک پاکستان اندر آیا ہے کہ انہیں آ کے تقریرہ شروع کی دیاں, انہیں جلسے کیتے, انہیں لوگاں تک دین پہنچایا. ایک وقت ایسا بھی آیا ہے لاہور دے ایک چوک اندر انہیں خطابت دے جوبن منوان دیا ہویا جناب دوران تقریر بمب دا دھماکہ ہویا ہے, بمب پھٹ گیا ہے, یہ دے جسم کو زخمی حالت دے اندر ایتھوں جناب اٹھایا گیا ہے, جناب ریاض ہسپتال اندر پہنچایا گیا ہے. سعودی عرب ریاض ہسپتال میں گناہگار نے اپنی اکھاں نال ویکھیا ہے, اوتھے اس عظیم ہستی نوں پہنچایا گیا ہے. چند دنوں تو بعد جامع شہادت نوش کر گیا ہے, یہ دی میت اٹھائی گئی ہے, جنازہ مسجد نبوی اندر پڑھایا گیا ہے. جدوں قبر دی تیاری ہوئی ہے جتھے انہیں اشارہ کیتا سی رب پاک نے دعا انہیں قبول کیتی ہے, اوتھے ہی رب نے قبر بنا چھڑی ہے. ایدہ نام علامہ احسان علیہ ظہیر فجر تو بعد اشارہ کیتا ہے اللہ اتھے قبر دی جگہ چاہی دیئے. رب نے لفظ با لفظ پوری کر چھڑی. بھائی جان اسی دعا کی تھی کوئی نہیں, اسی رب کو منگے ہی کوئی نہیں. بیٹیاں دے مقدر منگے رب کیوں نہ دیوے, اپنے لی رزق حلال منگے رب سونا کیوں نہ عطا کرے, اپنی صحت منگے رب کیوں نہ عطا کرے. اب دنیا دا منگتا بن کے لگا پھرنے رب سامنے روڑ والا بن جائے, رب رحمت کیوں نہ کرے. جے میرے قائد ملت سلفیہ علامہ احسان علیہ ظہیر شہید رحمت اللہ علیہ ہاتھ دا اشارہ یا سچے پیر دے اشارے تے بقیہ کرکت اندر قبر لب سک دیئے, میں نو رب ذوالجلال دی عظمت دی قسم ہے ساڈا جنازہ بھی مسجد نبوی چ ہو سکدا ہے, ساڈی قبر بھی بقیہ کرکت اندر بن سکدی ہے. لیکن کاش اسی رب کو منگن والے بن جائیے, منگیا کر رب کو, دعا کیتا کر رب کو, چھڑ دے جہان دیاں باتاں ادھرلا مینے مار دے ادھروں کو تانا دین دے, ساری دنیا دے تانے مینے چھڑ دے, رب کو دعا کرنے والا بن جا. اللہ رحمت نہ کرے کہ انہوں رحمان کنے کہنا ہے, رب فضل نہ کرے انہوں جناب فضل کرنے والا کنے کہنا ہے. امام حرم امام عبد الرحمن السدید حافظہ اللہ فرمان دے نے میری ماں نے دعا کی تھی جا تم مہمانہ دے کھانے چ مٹی پا دیتی ہے, اللہ تینو کعبے دا امام بنائے. امام صاحب دے گھر بیٹھے ہیں اس طالب علم اور کئی شیخ سن موجودگی چ امام صاحب رو کے کہنے لگے میری ماں دی دعا ہے اللہ نے انی قبول کیتی ہے, مینوں کعبے دا امام بنا چھڑے ہے. اللہ دے بندے مانگتے صحیح, دعا کرتے صحیح, تھکیا تھکایا انہیں ٹوٹے جی ہاتھ چوک کے دو چار لفظ کہہ کے توڑ جانا ہے, انج نہیں. دعا کیتا کر, دعا کیتا کر رب کولو. امام السعود الشریم پاکستان تشریف لے آئے, اللہ پاک انہاں دی عمر دراز فرمائے, اچھی آمین. آپ پاکستان تشریف لے آئے نا, تے جدو ملاقات ہوئی علامہ صاحب سے بیٹیاں نال تے بڑے پیار نہ کہن لگے مینوں تواڈے ابو دی دعا ہے, انہاں میرے پیچھے نماز پڑھی تے کہن لگے شریم انشاءاللہ اللہ تجھے کعبے کا امام بنائے گا. فرمان لگے چند مہینے نہیں سن گزرے اللہ نے کعبے دا امام بنا چھڑے. کریے تے صحیح دعا, دعا منگن اندر ساڑھے کلو سستی ہے, سانو منگنا ہی نہیں آیا. پیارے بھائی جان سارے جلسے دا خلاصہ جس میرے بیٹے دی جس میری بیٹی دی آج شادی ہے, اللہ انہاں دے مقدر اچھے بنائے, اللہ انہاں دی دنیا آخرت اچھی بنائے, اللہ انہاں دے گھر والےاں نوں اللہ پیار محبت شفقت الفت نہ رہن دی توفیق عطا فرمائے. بھائی جان سانو منگنا ہی نہیں آیا, ساری عمر لنگ گئی اور سارے جلسے دا سارے پروگرام دا جے ایک جملہ ہی سمجھ آ جائے نا سانو منگنا نہیں آیا. او دے کولو جنہیں بن منگیوں ہے سارا کچھ دیتا ہے, جو جنہیں بن منگیوں ساریاں بہاراں دیتیاں, او دے کولو منگنا نہیں آیا. اسی دنیا دے منگتے بن گئے, اللہ سانو اپنے در دا منگتا بنائے, اللہ کتاب و سنت دا پابند بنائے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.
الحمدللہ کسی ساتھی دا کوئی مسئلہ کوئی سوال ہے تو ہاں جہدے چہرے تے داڑھی ہے انہوں داڑھی دا خلال کرنا. نبی علیہ السلام اپنی انگلاں دے داخل کرتے سن, ادھروں بھی ہو سکدیاں نے ادھروں بھی ہو سکدی, انگلیاں نبی علیہ السلام وچ داخل کرتے سن. لیکن جنہ پیاریاں دے چہریاں تے داڑھی نہیں نا انہاں نوں بھی سوچنا چاہیے کہ وضو اندر داڑھی دا خلال سی نبی صلی اللہ علیہ وسلم کرتے سن. تے ساڈے تے ماشاءاللہ پپو شپو نے آئی نہیں. ہاں اونج پانی پا کے داڑھی دے اندر انگلیاں داخل کرنیاں چاہیے, انہوں اچھی طرح ہلانا چاہیے. یہ نبی علیہ السلام دی بڑی پیاری سنت. بیماراں واسطے بالخصوص دعا کرو. جی بسم اللہ. جی جی اللہ پاک تانوں برکت دے. بیٹھو, اللہ تاری عمر دراز فرمائے. اصل نا میرے وال سارے ساتھی میرے وال غور کرے آج. میرے وال سانو ایک غلطی لگی ہے. جڑا خطیب کہندا ہے نا میں اینے پیسے لاں گا پھر آواں گا, وہ قرآن پاک حدیث پاک پڑھن دے پیسے نہیں لیندا. یہ ذہن چوں کڈ دے آج. یا تو وہ کہے گا میری گڈی دا خرچہ ہے, یا وہ کہے گا میری ضرورت ہے. یہ نہیں کہے گا کہ میں تانوں دین ویچ رہا. دوسری بات, اگر کوئی امام ہے خطیب ہے کسی مسجد اندر مقرر ہے, بھائی جان دا سوال ہے وہ دا وظیفہ وہ دی تنخواہ مقرر کرنی. عمر رضی اللہ تعالی عنہ انہاں نے جڑے ائمہ مساجد سن نا انہاں دی تنخواہ مقرر کیتی سی. وہ کئی دینار بندے سن, کئی دینار. بعض محدثین دی اصطلاح دے مطابق تقریباً موجودہ 1.5 لاکھ دے قریب بندی ماہانہ. ہون جڑی ساڈی کرنسی ہے تقریباً 1.5 لاکھ. اس حساب نال پھر مسیت مولوی عبداللہ کلیم صاحب ہی رہن گے. امام صاحب دی تنخواہ مقرر ہے, وہ دی نماز پڑھان دی نہیں ہوندی. غور نہ سن لو, وہ دی جڑی انہوں آپ تنخواہ دینے ہیں نا, تنخواہ کہہ کے وظیفہ کہہ کے خدمت کہہ کے, یہ نہ وہ دی نماز پڑھان دی ہے, نہ بچے پڑھان دی ہے, نہ جمعہ پڑھان دی. یہ وہ کو جڑا اسی وقت لیا ہے نا, وہ دی رہائش ملتان, وہ دی رہائش لاہور, وہ دی رہائش قصور. وہ اتوں ایتھے آیا ہے, انہیں پورا مہینہ ایتھے رہنا ہے, انہیں مسجد کی لیڈری کرنی ہے, حفاظت کرنی ہے, انہیں ایتھے ٹائم دینا ہے. وہ وقت دے پیسے لے رہا ہے. میں پیار نال کہاں گا, ادب نال کہاں گا, کتاب و سنت دے بڑے دلائل نے. نبی کریم علیہ السلام نے جنہ صحابیاں نو بھیجیا سی نا زکات دا مال لین لئی, جاؤ زکات کٹھی کر کے لے کے آؤ. وہ زکات لے کے آندے سن, نبی علیہ السلام انہاں نو وچوں دیندے سن. اے تہاڈی خدمت ہے. اچھا وہ جڑے گئے سن زکات کٹھی کرن لئی, نبی پاک علیہ السلام انہاں چ انہاں دا وظیفہ مقرر کر کے دیندے سن. وہ تبلیغ بھی کردے سن کہ نہیں, کسی نو کہیں. میں مثال دینا, مینوں بھیجیا ہے مولانا سکاری صاحب نے, جا بھائی طالب کول جا کے نا زکات لے آؤ, سال بعد زکات دینا ہے. میں جا کے انہوں کی کہاں گا, دسو بولو, زکات دے دے. اے قرآن دا مسئلہ ہے, میں انہوں نے قرآن دا حکم دسیا, بھئی حدیث دا مسئلہ ہے. انہاں دے دیتی مینوں زکات, انہاں دے پیسے مال چو بڑی زکات انہاں مینوں دے دیتی. میں قاری صاحب کو لے اے لو جی بیت المال چ جمع کر. انہاں ہن میرا وظیفہ مقرر کیتا ہے, اس بیت المال چو انہاں مینوں دیتا ہے وظیفہ. یہ ہن جڑا وظیفہ دیتا ہے ایک آدھا دیتا ہے, بولو بولو ماشاءاللہ, وقت دا ٹائم دا. جڑی میں انہوں نے ایت سنائی ہے, حدیث سنائی ہے, او دے پیسے. اچھا ایتھے ساری دنیا کہے گی او دے پیسے نہیں, جدو مولوی مسیتے رکھ لیا ادو کہنا مولوی دین بھیج دے. نہیں, اپنی اصلاح کر لو. ہاں جڑا مولوی کہے نا میں اینے ہی لینے نے, ورنہ میں تقریر تے ہی نہیں آنا, او دے لفظ غلط. سن دے پے ہو, میں آنا ہی نہیں جے تسی اینے دیتے ہی نہ, بھئی تو نہ آئیں گا پھر آپ کافر ہو جائیں گے. نہیں, عوام نو چاہیے خدمت کرن. انہیں میرے بھرا نے, میں جنی دفعہ بھی جتھے بھی گیا نا, جتھے بھی گیا, اللہ دی قسم میں کدی میری زبان چو کسے فرشتے بھی نہیں آج تک سنیا ہونا الحمدللہ میں کیا ہوئے اہل حدیث اہل توحید مولوی دی خدمت نہیں کر, میں نہیں کیا کدی. وہ دی وجہ ہے کہ بڑا پیار ہی بڑا کر. اللہ دے بندے اس تو بڑی خدمت کی, یہ دعاواں دین تے ہن 100 دعا دے جاندے, لکھاں روپیہ لا کے ایک دعا نہیں کئی دفعہ لب دی, اے مفت چینیاں دے چھڑ دین. اجے نہ تینوں پھر زہر دی پڑی دین. مک مکا کرنا کہ میں اینے لینے نے, اس تو بغیر آنا ہی نہیں, اے بھی ٹھیک نہیں. لیکن او دی خدمت نہ کرنا, اے بھی ٹھیک نہیں. ٹھیک ہو گیا جی.
جی اور کسی سر بھائی میں بھائی بعد اللہ تمہیں برکت دے، اللہ تمہیں سلامت رکھے. حضرت گل کر بیٹھے سن تو میں انہوں نے مہمان تو اپنا سمجھ کے تو میں انہوں کی بات نو پانی دے دیتا ہے. انہوں نے پیار نہ لے تو نہیں گئے 1000 روپے لے گئے نا. چلو اللہ برکت پائے، کوئی گل نہیں. جس میرے برا اگر وہ دل آزاری ہوئی ہے تو بھائی وہ میرے کو 1000 روپیہ لے لے، لیکن کوئی گل نہیں. سارے مہمان سن، انہیں خوش طبی چو گل کی ہے تو وہ لے بھی گئے، کوئی گل نہیں. انہیں پیار کیتا ہے کہ کوئی حرج نہیں. ویسے بھی تو تسی خدمتکاری رہ سونا تو مہمان سمجھ کے درگزر کر جانا چاہیے، کیونکہ سارے شاعر نے، سارے نعت خان نے، عالم دین نہیں، علم باقاعدہ پڑھنا پہنتا ہے، سارا کچھ کرنا پہنتا ہے. عالم نہیں، اگر کوئی کمی بیشی ہو جائے تو کوئی گل نہیں، آپ سارے گناہ گار ہی ہیں، کوئی بھی گناہوں تو بغیر کوئی نہیں. اس واسطے جی جی اللہ اللہ انہوں بھی جزا دے تے اللہ انہاں میرے بھائیوں بھی جزا دے. تے او جڑی مولانا صاحب نے، منظور صاحب نے، میرے بھائی نے، عمر چ میرے تو بڑے نے. میں پھر کہاں گا میں تے نکما ہی بڑا، میں تے سارے علماء دیاں جتیاں، یقین کرو میں تمہیں سچی گل کرنا، اس قمید نہ مینوں صاف کرنیاں پہننا میرے لیے سعادت. علم بڑا اوکھا جے، بڑی دوروں دوروں سیکھنا پیندا ہے، یہ لیے بڑے بڑے سفر کرنے پیندے نے، یہ لیے بڑا بڑا کچھ کرنا پیندا ہے. پھر جا کے نکھار آتا ہے، پھر جا کے وہ پٹھیاں جو گزر کے سونا ماں بھن دھی بیٹی دے گلے تک پہنچتا ہے. انہوں پٹھیاں جو اپنے آپ کو گزارنا پیندا ہے. جے کسی کو کمی بیشی ہو جائے وہ درگزر کر جانا چاہیے، لیکن حد تو زیادہ تجاوز نہیں کرنا چاہیے کہ بندے دین تو ہی دور ہو جائے. بھئی میں انج کہہ دیتا ہے ہوں بس لوہے تے لکیر نہیں، وہ گھر والے بھی کر چڑھ اینی کو گل کرن نال وہ گھر سیدھا ہو گیا. انشاءاللہ میری نجات بن جائے گی، اللہ معاف کر چھڑے گا. اس واسطے کوئی بھی زیادتی کر جائے چھڑ دیا اور جانا ہے. پتہ نہیں انہیں بھی کملے نے زندہ رہنا ہے 4 سال کہ نہیں، لیکن زیادتی کرنی نہیں چاہیے، یہ پہلوں سوچنا چاہیے. اور بالخصوص کسی عالم دین نو انہوں 1000 دفعہ سوچنا چاہیے. اللہ عمل دی توفیق. میں اللہ تعالیٰ برکت ہے، اللہ رحمت. میں اس لیے عالم دین نو اس طرح نہیں کرنا چاہیے، میری اپیل ہے. اور جدوں دا انہوں نے میرے کو ٹائم لیا نا ادوں دا ہی باقی علماء کو لیا. اور میں تمہیں اج مزے کی گل دساں، مزے کی یہ کدی اج جلسہ ملتوی بھی ہو جاتا نا، میں تمہیں کال تو نہیں کی نہیں نہ کی، اج کتے جلسہ ملتوی بھی ہو جاتا نا تو مینوں اتنے آ کے پتہ لگنا سی بھی ملتوی میں نہیں، او میں اپنا حساب دینا ہے، بھا ہوراں نے اپنا حساب دینا ہے. لیکن افسوس اس بات کا ہے 4 مہینے پہلے ٹائم لیا جائے تو پھر کوئی سستی کا مظاہرہ ہو جائے. بہرحال ساڈے بڑے نے، اللہ پاک بڑیاں دے بڑے پانے چ برکت فرمائے. لیکن چھوٹے پتر سمجھ کے نا تے پتراں نوں باپ دا حق بندا ہے دستے شفقت رکھے، نہ کہ انہوں آگ کر دے جو میرے کو کھ ہے. باپ نو باپ بن کے رہنا چاہیے تے اولاد تے بن گئی ہے. جدو یہ سامنے ہو کے بول کے کہے گی اہیں تیرے ابے لاگنے، پھر کام خراب ہو جائے. سمجھ آ گئی جی. ساڈے پیارے خطیب نے، انہوں نے بارے کوئی بندہ بات نہ کرے. میرے بھائیوں کی دل آزاری ہوئی ہے اور یقیناً ہوئی ہے. انشاءاللہ اللہ پاک انہاں تے بھی رحمت کرے گا، اللہ بھا ہوراں تے بھی رحمت کرے گا. میرے بڑے پیارے نے، محسن نے، مشفق نے. انشاءاللہ میں کتے چند دنوں چ ملاقات ہو جانی ہے، 2-4-10 دنوں چ جلسیاں تے کٹھے ہو ہی جائیے. تو میں انشاءاللہ کہاں گا اللہ دی توفیق نال اور بڑے ادب نال کہاں گا، بڑے پیار نال کہاں گا. کوئی بھائی دا غلط مطلب نہ لے جائے. یہ میرے بھائی نے اور عام نمازی اور ایک عالم دین دا زمین اسمان دا فرق ہوتا ہے. عالم دین نو سوچ سوچ کے قدم رکھنا چاہیے تاکہ میرے قدم وال ویکھ کے کوئی پیچھے غلط نہ ٹر پائے. اس واسطے میرے بھائی نے انشاءاللہ یہ کوئی ازالہ کرن دی کوشش کریں گے. اللہ سارے نو ہدایت عطا فرمائے، آمین. جی الحمدللہ الحمدللہ الحمدللہ.
ਜਿਹੜੇ ਭਾਈਆਂ ਦੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਕੋਈ ਇਸ਼ਕਾਲ ਹੈ ਨਾ, ਭਾਈ ਤਾਲਬ ਨੇ, ਭਾਈ ਰਫੀਕ ਸਾਹਿਬ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਕਾਰੀ ਮੁਹੰਮਦ ਹਨੀਫ रब्बानी साहब खतीब पाकिस्तान साहब, उन्हों की मसनद भी उची और वाकई काबिल तारीफ आदमी ने। अल्लाह ने बड़ा दीन का उन्होंने को काम लिया, बड़े मुखलिस खतीब ने, साढ़े बजुर्गों च शामिल ने। अगर किसी साथी के दिल च उन्होंने बारे कोई गलबात होए ना कि रब्बानी साहब क्यों नहीं आए, वो मेरे भाइयों ने रबता कर सकता है, बैठे ने तुहाडे कोल, इंशाअल्लाह दस देंगे जो भी मामला है। लेकिन उस मामले को उछालिया ना जाए, उन्होंने दबा दिता जाए। और जी इन्हों की दिल आजारी हुई है, वेखो ना, मैं एक मिसाल देना, यह खर्चा किया है, पैसा लाया, इतनी महंगाई का दौर है, कोई बेचारा माड़ा फोन करके कहे ना 100 रुपया दें तो बंदे आते ने तौबा तौबा, पर परली गली ना लंघ जाता। खर्चा किया है और पैसे जोड़े ने, सारा मामला है। मैं सफाई दियाँ अपने प्यारे खतीबां दी, अपने प्यारे भाइयों की, तो मेरा बनता है, लेकिन फिर भी पर्दा पाओ, यही हुक्म है। मन सातारा मुस्लिमन साताराहुल्लाहु, बोलो यौमल क़ियामा, अल्लाह पर्दे पाएगा इंशाअल्लाह। और जिन्होंने भाइयों के दिल च कोई गल है वो भाई जान रबता कर लो, इंशाअल्लाह रहमान। कमी है, सुस्ती है, लेकिन वो वास्ते इस्तिगफार की दुआ करो, इंशाअल्लाह सैट हो जाएगा मामला अल्लाह की तौफीक नाल। वो मेरे जी नाकस राय है ना, मैं जड़ियाँ बातें सुनिया ने, वो वे कारी साहब को ना थोड़ी जी कमी हो गई, कारी साहब को अल्लाह पाक कारी साहब को माफ़ फरमाए, अल्लाह पाक उन्होंने रहमत फरमाए। वो साढ़े बजुर्ग ने, असी एक मेरे किसी भाई ने उन्होंने बारे ये नहीं आख्या असी उन्होंने इत्थे आए तो असी उन्होंने बन लैना, ये तो नाजेबा लफज ने ना, इन्हें नहीं बोले, इन्हें बड़े प्यार ने आख्या कि साढ़े नाल ज़्यादती हुई है, बस इस तो वध नहीं लफज कि कारी साहब असी इत्थे आ जाएंगे तो बंदे लै आवांगे तो फिर तुहानूं बंदियां च पुछांगे। ये इन्हां मेरे भाइयों ने हौसले का मुजाहरा किया है, इन्हां कोलों तुसीं पुछ सकते हो मामला जो भी बने है। लेकिन कारी साहब हफिज़हुल्लाह ताला उन्होंने इत्थे टाइम पहले दिता है 4 महीने का, और करीब मगरब तो बाद उत्थे साथियों ने, पहली गल वो साथी, हुण मैं गल करा ना तो फिर तुसां कहना है भी मौलवी फिर किसी के खिलाफ बोल गए। वो जो भाइयों को पता सी भी इत्थे इशा तो बाद है, तो नाल दी मसीत मगरब तो बाद रखने का एक तुक बनता तुक, यार आप भाभी इंज करन लग गया तो दसो दूसरे की करन। यह भी मस्जिद अहले हदीस दूसरी मस्जिद भी है, उत्थे मगरब तो बाद, इत्थे इशा तो बाद, उथे भी कारी साहब, इत्थे भी कारी साहब। दसो की एक खिचड़ी पक दी? ठीक है, मैं मुहब्बत का इजहार करना है, मैं अपने कारी साहब को चाह पिलानी है, ये जलसे ते तशरीफ लियाए ने, मैं भी आ जाता, या कारी साहब को रस्ते च रोक के कारी साहब को खाना खवांदा है, जलसे वाले को इजाजत लैके बई कारी साहब का मैं खाना पकाना, इन्हें भला कहना सी ना पकाओ। ये तो किसी सूर तुहाडे चों कोई बंदा कहे भा तालब अनकम्मा जे हकानी आया तो उन्होंने असी चाह पियानी, ये की कहणगे ना पिया, इन्हें कहना भाई पिया लो, सदों खुश होणगे भी यार साडे मेहमान दे होर भी दोस्त हैं। तो ये तो काम नहीं ना ठीक, एक मस्जिद का जलसा खराब कर देना और सारा लेवल चुक के कारी साहब के खाते पा देना कि कारी साहब ना मेरी रिश्तेदारी है, यारी है, दोस्ती है, प्यार है, मुहब्बत नहीं। प्यार दोस्त मोहब्बत यारी दोस्ती दीन च रुकावट नहीं होनी चाहिए। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबियाइ वल मुरसलीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन व बारिक व सल्लिम सुम्मा सल्लि अलैहि रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसना व किना अज़ाबन नार। या अल्लाह साढ़े सारियां दे छोटे बड़े गुनाह माफ फरमा, या अल्लाह साड़ियां कमियां कोताहियां दे दरगुजर फरमा, या अल्लाह परेशान हाल लोगों दियां परेशानियां दूर फरमा। या अल्लाह जेड़े प्यारे भाइयों ने आज दे प्रोग्राम का इनेकाद किया, अल्लाह साढ़े सारियां वास्ते जरिया निजात बना। अल्लाह तेरी मखलूकात तड़पदी है, तरसदी है, बारिश दे मामलात अंदर अल्लाह आसमान तो बाराने रहमत नाजिल फरमा। अल्लाह असी बड़े ही गंदे हाँ, बड़े ही गुनाहगार हाँ, अल्लाह तुहाडी रहमत दे तलबगार हाँ, आसमान तो बाराने रहमत नाजिल फरमा। अल्लाह फसलां सुकदियां जा रही ने, बंदे बड़े परेशान ने, अल्लाह तेरियां मखलूकात बहुत ज़्यादा परेशानी का सामना करना पै रहा है। अल्लाह अपनी रहमत नाल आसमान तो बाराने रहमत नाजिल फरमा। अल्लाहुम्मा अस्क़ि इबादका व बहाइमका वंशुर रहमतक व अही बलदकल मय्यित
یا اللہ اسی تیری رحمت دے محتاج ہاں، طلبگار ہاں، اپنی رحمت نال آسمان تو بارش نازل فرما۔ یا اللہ تیرے بندیاں نے تیرے گھر دے جنریٹر واسطے بہت زیادہ تعاون پیار محبت کیتے، اللہ قبول و منظور فرما۔ اللہ سونیا ساڑے ساریاں واسطے ذریعہ نجات بنا۔ یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جڑے تیرے بندے تیرے گھراں نو آباد کردے نے انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہ اس مسجد دے امام خطیب نمازی اللہ ساریاں دے گھراں نو امن سکون دے گہوارے بنا۔ اللہ بچی بچے جنہاں دی شادی ہوئی ہے اللہ امن سکون اطمینان راحت نصیب فرما۔ اللہ دونوں خاندانوں آپس اندر اتفاق اتحاد نصیب فرما۔ اللہ جتنے تیرے بندے بچے مرد جوان بوڑھے ماما بہنا عورتاں اللہ دامن پھیلا کے دعا کر رہے ہیں سب دیاں نیک حاجات پوریاں فرما۔ اللہ سب دیاں نیک تمناواں پوریاں فرما۔ اللہ جتنے بیمار نے سب نو تندرستی عطا فرما۔ اللہ کئی گھراں اندر کئی ہسپتال اندر بیمار سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ حافظ عبدالواحد صاحب دی امی جی نو صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ ساڑے ساریاں دے گھراں امن سکون دے گہوارے بنا۔ اللہ علماء نال پیار کرن والے بیٹھے نے اللہ قدم قدم تے عزت عطا فرما۔ اللہ بھائی طالب حسین صاحب دے مال جان رزق اولاد اندر برکات دا نزول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين۔